اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی الناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ اے او خوش نصیب ہے کہ جنوں میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے 11 مرتبہ جنت دی بشارت دیتی، اور جنوں ایک مرتبہ جنت دی بشارت آمنہ دے لال اپنی زبان نبوت جو دے دین تو ایک دفعہ ہی بڑی ہے، لیکن پیارے عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اے او خوش نصیب ہے جنوں آمنہ دے لال نے 11 مرتبہ جنت دی بشارت سنائی۔ اور میرے علم دے مطابق، میرے مطالعہ دی اندر یہ بات آئی ہے کہ سب نالوں زیادہ اگر دنیا دے اتے آمنہ دے لال نے کسے نو اگر جنتی آکھیا تے او عثمان بن عفان ہے رضی اللہ تعالی عنہ۔ اور میں ایک کتاب دا مطالعہ کر رہا سی، او دے اندر بھی انہاں یہ لکھیا کہ عثمان غنی رضی اللہ تعالی عنہ او شخصیت ہے کہ جنوں آقا علیہ السلام نے 11 مرتبہ جنتی آکھیا۔ تو میں سوچ رہا سی کہ او 11 کیڑے کیڑے موقع نے کہ جدوں آمنہ دے لال نے عثمان نو جنتی آکھیا۔ صاحب کتاب نے انہیں تے انی بات لکھ دیتی اور اگے تفصیل انہیں بھی نہیں لکھی کہ او کیڑے مواقع نے کہ جنہ تے آمنہ دے لال نے عثمان نو بار بار جنتی آکھیا۔ تو میں بڑی محنت بڑی کوشش نال الحمدللہ او 11 پوائنٹ جیڑے نے او نوٹ کیتے اور صحیح حدیث دے حوالے نال آؤ ہن میں دسا کہ او 11 موقع کیڑے نے جتھے آمنہ دے لال نے عثمان نو جنتی آکھے۔ سب تو پہلے عشرہ مبشرہ آقا علیہ السلام نے نام لے کے عشرہ مبشرہ اے او 10 صحابہ نے کہ جنہ دا آقا علیہ السلام نے نام لے کے انہاں نو جنتی آکھیا تے انہاں چ میرا عثمان بھی ہے، کہو رضی اللہ تعالی عنہ۔ اور نمبر 2 سنن ترمذی دی صحیح حدیث ہے، ایک موقع تے نا آقا علیہ السلام فرماندے نے وَعُثْمَانُ فِي الْجَنَّةِ، دنیا دے اتے اگر کسی نے جنتی ویکھنا ہے تے میرے عثمان نو ویکھ لو رضی اللہ تعالی عنہ۔ اور نمبر 3 اے روایت صحیح مسلم دی، اور راوی نے جناب ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ وہ بیان کر دینے کہ جگاں دے پیر علیہ السلام
مدینے دی اندر ایک باغ اندر تشریف لے گئے تے آقا علیہ الصلوۃ والسلام دے نال میں بھی سا تے جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام نا فرماندے نے اے ابو موسیٰ انج کر اے باغ دے دروازے تے کھڑا ہو جا تے ہن جیڑا آوے انہوں جنت دی بشارت دے دے۔ سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں کہ میں دروازے تے چلا گیا، تھوڑی دیر گزری تو ایک دروازے تے دستک دین والے نے دستک دیتی اور آقا فرماندے نے ابو موسیٰ اینو اندر آن دی اجازت بھی دے دے تے جنت دی بشارت بھی دے دے۔ فرماندے نے میں دروازہ کھولیا تے اس جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی، تھوڑی دیر گزری ایک ہور آن والا آیا، انہیں دروازے تے دستک دیتی تے آقا فرماندے نے اے ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ اے آن والے نو اجازت بھی دے دے تے جنت دی بشارت بھی دے دے۔ فرماندے نے میں دروازہ کھولیا تے عمر بن خطاب رضی اللہ تعالی، تھوڑی دیر گزری پھر دروازہ کھڑکیا تے آقا فرماندے نے اے ابو موسیٰ اشعری اے آن والے نو اجازت بھی دے دے تے جنت دی بشارت بھی دے دے تے نال اینو ایک پیغام ہور دے دے۔ سونیا وہ پیغام کی ہے؟ آقا فرماندے نے اے پیغام اے دے کہ آن والے نو اے پیغام دے دے کہ تیرے تے ازمائشاں آؤن گیاں، امتحانات آؤن گے تے انہاں امتحانات تے صبر کری۔ جناب ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ نے بیان کرتے ہیں کہ میں دروازہ کھولیا تے ویکھیا عثمان بن عفان، کہو رضی اللہ تعالی عنہ، اے عثمان تینو جنت دی بشارت ہوئے لیکن ایک وقت آئے گا کہ تیرے تے دکھ آن گے، ازمائشاں آن گیاں۔ ہائے تے میرے عثمان کی آندے نے صحیح مسلم دی روایت، اللہ المستعان اللہم صبرن، اے اللہ جدو میرے تے ازمائشاں آؤن، امتحانات آؤن، اے اللہ میری مدد کرنی ہے تو تو ہی کرنی، اللہم صبرن تے اے اللہ مینو صبر دی توفیق دے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور قرآن دے پروانیوں یہی الفاظ جدو سیدنا جناب یعقوب علیہ السلام تے ازمائش آئی نا، اور ازمائش بڑی وڈی، پہلے تے جناب یوسف گم ہو گئے اور پھر بنیامین بھی، اور انہاں تے چوری دا الزام لگ گیا تو جناب یعقوب علیہ السلام آندے نے واللہ المستعان علی ما تصفون، اے اللہ تو ہی میریاں مددہ کرنی۔ اللہ اللہ۔ تو چوتھی مرتبہ آقا علیہ الصلوۃ والسلام نے اس موقع تے عثمان نو جنت دی بشارت دیتی۔ ہجرت کر کے جدو مدینے چلے گئے تے مدینے دی اندر میٹھا پانی کوئی نہیں سوائے ایک کنویں دے، اور وہ کنواں بحر روما۔ صحابہ نے شکایت کی تھی سونیا اے کنواں جیڑا یہودی دے قبضے اندر ہے اور اسے کنویں دا پانی میٹھا ہے، تے سونیا ہر پاسے پانی کڑوا ہے، کھارا پانی ہے، پین دے قابل نہیں، تے سونیا کوئی پانی دا انتظام کرو۔ تے آقا فرماندے نے اے میرے صحابہ دی جماعت، کون ہے کہ جیڑا اے صحابہ اپنے ساتھیاں لئی پانی دا انتظام کرد ہے؟ تے میرے عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ
جلدی نال گئے جا کے یہودی نال بات کی تھی. خیر ایک کنواں 20,000 درہم دے اندر میرے پیارے عثمان نے خرید کے تے وقف کر دیتا ہے. آندے نے سونیا اے کنواں خرید کے تے میں وقف کر تے آقا فرماندے نے اے پیارے عثمان، اے پیارے عثمان، میں محمد تیری جنت دا ضامن. اور 5ویں نمبر تے مسجد نبوی جگہ تھوڑی ہے تے دن با دن تعداد بڑھتی جا رہی ہے، صحابہ دی تعداد بڑھتی جا رہی ہے. ہائے ہائے تے آقا علیہ السلام فرماندے نے اے میرے ساتھیو، مسجد دی جگہ تھوڑی ہو گئی ہے تے آ نال دا مکان ہے یہودی دا، تے اے مکان وکدا ہے تے کوئی خرید کے اے مسجد واسطے وقف کر دے وے تے جیڑا شخص جیڑا صحابی اے مکان خرید کے وقف کرے گا، میں محمد دی جنت دا ضامن صلی اللہ علیہ وسلم. تے پیارے عثمان رضی اللہ تعالیٰ نو کھڑے ہوئے یہودی نال جا کے بات کر دینے 25,000 درہم اے مسجد دا اے جیڑا پلاٹ یہودی کو لو لے کے 25,000 روپیہ انہوں دے کے پلاٹ خرید کے تے مسجد واسطے وقف کر دیتا. سبحان اللہ سبحان اللہ. اور 6 نمبر تے غزوہ تبوک تیاری ہو رہی ہے. آقا فرماندے نے اے میرے ساتھیو، چندے دی ضرورت پہ گئی ہے تے کون جیڑا لیا کے چندہ پیش کردا ہے، اور سواریاں دی بھی ضرورت ہے. ہائے ہائے تے میرے پیارے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے جنگ تبوک واسطے 900 اونٹ اور 100 گھوڑا اے جنگ تبوک واسطے پیش کر دیتا، اور 1000 دینار لے آ کے آقا دے ہتھاں وچ پکڑا دیتے نے. تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے ما ذر عثمان ما عمل بعد ھذا الیوم. اے میرے پیارے عثمان، آج تو بعد اگر تو نام ہی کوئی نیکی کرے گا، میں محمد صلی اللہ علیہ وسلم تیرے بازو تو پکڑ کے تے رب دی جنت وچ لے جاواں گا. سبحان اللہ سبحان اللہ. تے نمبر 7 اور حدیث دے الفاظ نے، اے حدیث سنن ابن ماجہ دی. جگاں دے پیر علیہ السلام فرماندے نے لِکُلِّ نَبِیٍّ رَفِیقٌ فِی الْجَنَّةِ وَرَفِیقِ فِیہَا عثمان. آقا فرماندے نے او لوگو لِکُلِّ نَبِیٍّ رَفِیقٌ فِی الْجَنَّةِ. آقا فرماندے نے ہر نبی دا دوست جیڑا جنت وچ ہر نبی دا ساتھیو دے نال ہوئے گا. تے آقا فرماندے نے وَرُفِیقِ فِیہا عثمان. او لوگو جنت دے اندر میرا دوست جیڑا ہے، میرا ساتھی جیڑا ہے، او عثمان ہوئے گا رضی اللہ تعالیٰ عنہ. اور قرآن دے او پروانیوں نمبر 8 اس حدیث دے راوی نے سیدنا جناب جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اسی آقا علیہ السلام دے نال ایک سفر تے جا رہے ہیں، اور آقا دے نال سیدنا ابو بکر صدیق کہہ لو رضی اللہ تعالیٰ عنہ اے بھی نال ہے، اور سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ اے بھی نال ہے، عثمان
اور علی، سیدنا طلحہ اور سیدنا زبیر، سیدنا عبد الرحمن بن عوف اور سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہم، اے سارے آقا دے نال تے ایک مقام تے کھلوتے تے آقا فرماندے نے اے میرے ساتھیو، اے توحید دے علم بردارو، کل قیامت دے دن ہر دوست دے نال ہوئے گا، جہدے نال بندے نو زیادہ محبت ہے، پیار ہے۔ آقا فرماندے نے کل قیامت دے دن او بندہ جہدے نال جنوں زیادہ محبت ہوئے گی وہ جنت وچ نال ہوئے گا۔ تے جگاں دے پیر علیہ السلام نا انج عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے نال جا کے کھلو گئے تے آقا فرماندے نے اے میرے او ساتھیو، جیویں اج میں محمد عثمان نال کھلوتا وا صلی اللہ علیہ وسلم، اور کل جنت اندر بھی یہ میرا ساتھی ہوئے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور حدیث دے الفاظ نے آقا فرماندے نے انت ولی فی الدنیا و انت فی الاخرہ، اے عثمان جس طرح تو دنیا دے اندر میرا دوست ہے، اسی طرح کل قیامت والے دن جنت وچ بھی تو میرا ساتھی ہوئے گا۔ اے روایت مستدرک حاکم دی، اور قرآن دے پروانیوں نمبر 9 اسی طرح ایک اور حدیث ہے، ایک صحابی رسول صلی اللہ علیہ وسلم انج کر کے آقا علیہ السلام مسجد اندر نے تے ایک صحابی آیا، آ کے آندا ہے سونیا محبوبہ، اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، سونیا سانو کوئی جنتی شخص وکھاؤ۔ جنتی کون ہے؟ اسی جنتی شخص ویکھنا چاہنے۔ تے جگاں دے پیر علیہ السلام نے اس مجلس اندر ابو بکر بیٹھے نے، آقا علیہ السلام اشارہ کر دے نے فرمایا ابو بکر فی الجنہ، اگر کسی نے جنتی ویکھنا تے میرے ابو بکر نو ویکھ رضی اللہ تعالی۔ اور اسے مجلس اندر جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اے بیٹھے نے، آقا فرماندے نے وا عمر فی الجنہ، آؤ میرا عمر بیٹھا تے اے بھی جنتی ہے۔ اور نمبر 3 آقا فرماندے نے وا عثمان فی الجنہ، او لوگو آؤ میرا عثمان بیٹھا ہے، اے بھی جنتی ہے۔ اور نمبر 4 آقا فرماندے نے وا نبی فی الجنہ، تے جننے ویکھنا مینو جنتی جننے ویکھنا ہے او میں محمد نو ویکھ لوے صلی اللہ علیہ وسلم۔ پتہ لگا ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، اور جنت اندر آقا دے نال ہون کی۔ میرے ویر میرے برادر، نمبر 10 جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ، وہ حدیث دے راوی نے بیان کر دینے کہ ایک شخص آیا، آ کے آقا علیہ السلام نال مصافحہ کرتا ہے، اور انہیں اجی ہاتھ چھڑیا نہیں، ہاتھ پکڑیا ہوئے ہے۔ تھوڑی دیر گزری تے جناب عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اے تشریف لے آئے تے آندا ہے سونیا او عثمان بھی آ گئے تے آقا فرماندے نے وا عثمان فی الجنہ، اے تے اوے جیڑا جنتی ہے، جن دنیا دے اتے کسے جنتی نو ویکھنا میرے عثمان نو ویکھ رضی اللہ تعالی۔ اور نمبر 11 ہائے جمعہ دا دن میرے پیارے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ باغیاں نے
سبائیاں نے مکان دا محاصرہ کیتا ہے تے میرے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ اچانک نا نیند آ گئی، اونگ آ گئی، اکھ لگ گئی تے ایک خواب دے اندر آقا علیہ السلام تشریف لے آئے تے نال ابو بکر ہے، نال عمر بھی ہے، سجے پاسے میرا ابو بکر ہے، کھبے پاسے میرا عمر ہے تے آقا علیہ السلام فرماندے نے عثمان مینوں پتہ لگا کہ تو روزہ رکھے ہے، ہائے تے اے عثمان اج روزہ جیڑا کٹھے ہی افطار کرنا ہے، 10 مرتبہ آقا نے اپنی زندگی دے اندر عثمان غنی نو جنت دی بشارت دیتی اور 11ویں نمبر تے آقا علیہ السلام خواب دے اندر آ کے بشارت دے رہے نے کہ عثمان آج روزہ کٹھے ہی افطار کرا اور اے میرے عثمان دی شہادت دا دن۔ آؤ ہن ذرا غور کر لو، ایک 11 مرتبہ آقا علیہ السلام نے عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نو جنت دی بشارت سنائی۔ اللہ سب نو جنت دا داخلہ نصیب فرما دے، اور وہ کتنا خوش نصیب جنوں آقا اپنی زبان نبوت چو جنت دی بشارت سنا رہے نے۔ اور قرآن دے اور پروانیوں آؤ ہن ذرا غور کر لو، اعلان خدا بندی ہے، کلام رحمان ہے، آواز آندی ہے، مولا فرماندے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ اللَّهُ عَلَيْهِمْ سَكِينَتَهُ وَأَثَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔